فرشتیاں دیا جماعتاں نو نال لے کے جناب زمین تے تشریف لے کے آئے نے ہن براق فرشتیاں دے چھرمٹ دے اندر تو نبیاں دے تاجدار جلوہ فرما ہوئے سن دے جاؤ اللہ تبارک و تعالیٰ نے یار واسطے کیسے انتظامات فرمائے اللہ تعالیٰ نے بڑے سونے انتظامات کیتے آؤ سنو ذرا میرے نبی دے غلاموں اید کر کے تو جبرائیل علیہ السلام آئے حضور دی بارگاہ دے اندر کون آیا یہ جبرائیل علیہ السلام جب حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے تفسیر روح البیان دے اندر لکھے آوے اسرافیل علیہ السلام جبرائیل علیہ السلام مکائیل علیہ السلام یہ جماعتاں لے کے آئے مع کل واحد منہم سبعون الف ملک فرمایا 70,000 فرشتیاں دیا جماعتاں لے کے دو حاضر ہوئے دیکھیا حضور آرام پہ فرما دینے رب ذوالجلال دی مقدس بارگاہ دے اندر جبرائیل علیہ السلام عرض کر دینے مولا یا اللہ تیرا محبوب آرام فرما رہا ہے مولا جگہ محبوب آرام فرما رہے جگاما کیویں آؤ سنو اللہ تبارک و تعالیٰ کا فرمان رب ذوالجلال نے فرمایا یا جبریل